غلام سردے پہ کے رو رہا تے رو کے کہنا کملی والیا کسے نو دولت دا مانے کسے نو کوٹھیاں دا مانے کملی والیا چودریاں نو اپنی چودر دے بڑا مانے ہون میں چوکچ نہیں جانا سونے میں غریبا میری کلی وساد ہے کملی والے آقا نو عبادہ ماردہ ہے نالے میرے نبی دا عاشق سردے جروندہ ہے ادھر تیرے تے میرے نبی دی سواری آ رہی مدینہ طیبہ دے چوکچ میرے نبی دی سواری آ گئی ادھر بڑے بڑے چودری جا کے نبی کریم دی سواری دیا واقع پکڑ دینے کملی والے آیا جو ساڑھے گھر آجا کملی والے پرونا بن کے میرے گھر آجا کدے کوئی چودری آدھے کملی والے میرے گھر آجا کدے کوئی چودری آدھا سونے میرے گھر آجا میرے آقا فرمایا میری سواری چھڑ دیو یہ میری سواری جان دیئے میں کدے بوے جانا کملی والے آقا فرمایا چھڑو میری سواری نو پتہ میں کدے دروازے تے جانا ہے میرے آقا دی سواری چل دی اس محلے دے بیچے آ گئی جیڑی گلی دی اندر ڈبل سٹوری مکان ہے کون ہے دیوالی دی سواری آ کے دروازے دے بار بہ گئی یہ ڈبل سٹوری مکان چرین والا کون ہے جدو میرے نبی دی سواری آئی کسے دروازہ کھڑکایا ایوب انصاری بار آجا کملی والا پرونا بن کے آیا ایوب انصاری بار آویخ کملی والا آیا میرے آقا دی سواری اپنے دیوانے دے دروازے تے آ گیا سونا کملی چھپ مار کے جبیاں راما بڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کملی چھپ مار کے جبیاں راما بڑے ویخ دے رہ گئے آج ماڑیاں دا پرونا ہے ساڑا نبی کوٹھیاں دے چڑے ویخ دے رہ کملی والے آ گئے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا بسم اللہ الرحمن الرحیم وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین امداد کن عذراً جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدی ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی
يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھیے الصلاة والسلام راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں یہ جینا ہے ہے جینے کی جینے میں یہ جینا ہے کیا بات ہے جینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی ہر سال بلاتے ہیں عاشق کو مدینے میں ہر سال بلاتے ہیں مدینے میں سرکار جگاتے ہیں تقدیر کمینے کی سرکار جگاتے ہیں تقدیر کمینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں یہ جینا ہے کیا بات ہے جینے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ جمعہ شریف دا بابرکت دن اللہ کریم نے ساری زندگی دے اندر عطا فرمایا آج انشاءاللہ العزیز ذوالحجہ شریف دا چاند چڑھ جائے گا غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سنت ابراہیمی نو زندہ کرن واسطے کوشاں نے اللہ کریم سارے دی کوشش اپنی بارگاہ قبول فرمائے جنہ نیک عمل واسطے قربانی لے لئیے اللہ قبول فرمائے جیڑے بعمر مجبوری اجے نہیں لے سکے اللہ مجبوری دور کر کے قربانی دی توفیق عطا فرمائے 9 ذوالحجہ شریف نو حرم شریف دی مقدس زمین تے
حجاج کرام ہر طرف صدا لاندے نظر آن گے، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ ہر پاسے یہ صدا لگے گی، اللہ دی رحمت کتنی راضی ہوئے گی کہ حضور دے غلام دو چٹیاں چادراں لے کے بیت اللہ شریف دے چکر لا رہے ہیں تے عرض کر رہے ہیں، یا اللہ غلام حاضر نے، یا اللہ سی حاضر ہاں، یا اللہ سی حاضر ہاں، یا اللہ سی حاضر ہاں۔ تو اسی آج دے خطبہ جمعہ مبارک دے آغاز تے دعا کرنے ہیں، اللہ کریم جڑے حج دی سعادت واسطے حرم شریف حاضر نے، اللہ انہاں دا حج قبول فرمائے تے سانو سانیاں نو اللہ کریم انہاں دے صدقے حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے۔ تو چونکہ پچھلا جمعہ میں حاضر نہیں ہویا، اس تو پچھلا جمعہ آپ احباب نے تعمیر کعبہ دے حوالے نال گفتگو سماعت فرمائی۔ کعبہ شریف اللہ دا گھر بیت اللہ شریف نو بنان والے پاک لوگ جنہاں اللہ دے گھر نو بنایا، میں احباب دے سامنے عرض کیتا کہ نبی پاک علیہ السلام نے بھی اپنے ہتھاں مبارکہ دے نال بیت اللہ دی تعمیر فرمائی۔ آج دے خطبہ جمعہ تو مبارک دے اندر میرا دل لے مدینہ مدینہ ہو جائے۔ مدینہ پاک مدینہ کیویں بنیا؟ پہلی گالے یاد رکھو، آل سنت دا عقیدہ اے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے چ رہن تے مکہ افضل ہے، سرکار مدینے جان تے مدینہ افضل ہے۔ ایک گل قرآن دے مطابق کہ اللہ فرماتا ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، مینوں مکہ شہر دی قسم، یا اللہ قسم دا ذکر کیوں فرمایا؟ یار دیاں تلیاں لگ گئیاں، پتہ لگا نسبت کملی والے نال ہو جائے مکے دی تے مکہ افضل، نسبت ہو جائے حضور نال مدینے دی تے مدینہ افضل۔ تو کوئی بندہ اے نہیں چاہتا کہ میرا یار میرے کو دور چلا جائے، میرا یار ہوئے، تیرا یار ہوئے، زید بکر دا یار ہوئے، ہر بندے نو یہی تڑپ ہوندی ہے کہ میرا یار میرے کول ہی رہے، میرا یار میرے نیڑے ہی رہے، تے جدا یار نبیاں دا تاجدار ہوئے۔ پھر قدرت بھی نہیں چاہتی یار دور چلا جائے، لیکن اللہ کریم نے یار نو حکم دیتا سونیا تسی ہجرت کرو تے مدینہ پاک تشریف لے جاؤ۔ یا اللہ یارانو تے دور نہیں کریدا، تے مدینہ تے 350 میل دور ہے، ایڈی دور یار دے ڈیرے۔ آواز قدرت آئی میں یار دے ڈیرے اتھے تاں لوائے نے، وانڈ ہو جائے گی اپنا کون ہے بیگانہ کون ہے پتہ لگ نہیں جانا، مکے مینوں ملن کون آیا ہے، مدینے یار نو ملن کون چلے، پھر وانڈ ہو جائے گی، پتہ لگ جائے گا مینوں ملن کون آ رہے ہیں تے میرے یار نو ملن کون جا رہے ہیں۔ 350 میل دور مدینہ پاک ڈیرے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے لائے۔ ہون وانڈ ہو گئی، کچھ بدبخت ایسے نے جڑے آندے نے مکے جاؤ حج کرو عمرہ کرو واپس آ جاؤ، کیونکہ حج بھی مکے ہی ہے عمرہ بھی مکے ہی ہے، مدینے کی لین جانا ہے۔ مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جڑا بندہ حج تے آئے یا عمرے تے آئے مکیوں ہو کے واپس چلا جائے مدینے نہ آئے انہیں میرے نہ جفا کیتی ہے، سچا وفادار ہو یہ جڑا مکے حج عمرہ کر کے مدینے میں محمد نو ملن آ رہا ہے۔ حج تے عمرہ مکے ہوندہ ہے پر مور لگ دی ہے مدینے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تیرے واسے چوہے کہ تم مدینے چ مر جائیں تے میرے آقا فرماتے نے مدینے آ کے مر جا، دن قیامت داوے گا باں پھڑ کے محمد جنت لے جائے گا۔ مدینہ طیبہ دے اے مقام تے مدینہ طیبہ دی اے شان ہے۔ ہن مدینہ پاک آباد کے جو رہے ہیں شہر کے نپیا بند ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو 1000 سال پہلے
ان مدینے دا مقام کیتا ہے حج بھی مکے عمرہ بھی مکے اللہ ہر شے تے قادر ہے مکے ہر شے اللہ دے سکدا ہے پر جدو آئی نا یار دے بوبے دی واری اللہ فرمایا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤ جدو جانا تے ظلم کر لو وہ معافی لین نو دل کرے میرے یار محمد دے بوبے آ جائے یا اللہ سارا کچھ مکے لب دے مکے دے چھڑ فرمایا یار دے بوبے جانا پھر میرا یار تیری سفارش کرے گا میں رب تینوں معاف کر دیواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم کی آمد تو 1000 سال پہلے یمن دا بادشاہ جدا نام ہے تبا حمیری یہ لشکر لے کے اپنے علاقے چو نکلیا انہیں ارادہ کیتا کہ میں ساری دنیا نو فتح کروں گا یہ لشکر لے کے نکلے آتے علاقے چ جا کے جنگ لڑتا ہے جدو علاقہ فتح کر لیندے تے عورتاں نو لونڈیاں بنا لیندے مرداں نو اپنے غلام بنا لیندے جیڑے بچدے نے حکیم تے علماء انہاں نو اپنے قافلے تے شامل کردا ہے انج فتح کری جا رہا ایدا قافلہ ودی جا رہا فتح کری جا رہا قافلہ ودی جا رہا حکیم تے علماء اپنے قافلے تے شامل کری جا رہا عورتاں لونڈیاں بنا رہے ہیں مرد غلام بنا رہے ہیں علاقے فتح کردا ایدا قافلہ اتنا بڑا ہو گیا کہ ہن جیڑے علاقے چ ہے لوگ جنگ کر دے ہی نہیں اتنا بڑا قافلہ آیا ہے اپنا علاقہ اے دے حوالے کر دیں اے اونا وچوں بھی عورتاں لونڈیاں مرداں نو غلام حکیم تے علماء اپنے قافلے تے شامل کر کے سفر کرتا جا رہا اے دے چ غرور آ گیا تکبر آ گیا انہوں خیال آیا کہ میرے چ اتنی طاقت ہے اتنا بڑا قافلہ ہے کہ جتھے جانا لوگ جنگ نہیں کر دے اپنا علاقہ میرے حوالے کر دیں تے لوگ باہر چوکا چے دا استقبال کر دیں بادشاہ آ رہے ہیں یہ جدو سفر کردہ پہنچیا نا مکے یہ دا استقبال بھی کسے نہیں کیتا یہ دے ول ویکھیا بھی کسے نہیں انہوں خیال آیا لوگ میرا استقبال کر دیں اپنا علاقہ میرے حوالے کری آؤں دیں یہ کتھے آ گئے ہیں جنہ نہ استقبال کیتا ہے نہ ویکھیا ہے یہ دے قافلے تسنت جڑے علماء وہ کہنے لگے تبا حمیری او تینوں کی ویکھن جنہ بیت اللہ ویکھیا ہے اونا تیرے وال کی ویکھنا ہے جنہ اللہ دا گھر خانہ کعبہ ویکھیا ہوئے ایدے چھ غرور بڑا آ گیا تکبر بڑا آ گیا انہوں خیال آیا کہ انہ خانہ کعبہ دی وجہ تو میرا استقبال نہیں کیتا بیت اللہ دی وجہ تو انہ منو اند کیتا میرے بل نہیں دکیا ان ہووے نا تے میں بیت اللہ نماز اللہ گرا دینا بیت اللہ دی وجہ تو میرا استقبال نہیں ہویا بیت اللہ دی وجہ تو اینا میں نہیں دیکھیا میرا استقبال نہیں کیتا تے ہن میں بیت اللہ نماز اللہ گرا دے مانگا اجے انہیں گران دا ارادہ بنایا تے ایدے سر وچ شدید درد شروع ہو گئی بس دل وچ خیال ہی آیا کہ میں بیت اللہ نو گرا دینا خانہ کعبہ دی وجہ تو میرا استقبال نہیں ہویا میں گرا دے مانگا اجے ارادہ کیتا تے سر وچ درد شروع جوں علاج کیتی جا رہے درد ودی جا رہے علاج کیتا جا رہا درد ودی جا رہا کون ہے دیوانی دے غلاموں ہی نہ درد ہو رہا اے تبا حمیری چیخا مار دائے جمیں علاج کیتا جا رہے اے دے سر دا درد پڑتا جا رہا انہیں اپنے قابلے دے سارے حکیم بولا لے حکیمانو کہہ لگا میرا علاج کرو حکیم علاج پہ کر دینے سر دا درد پہ آباد انہیں سارے قابلے دے علماء نو بولا دیا علماء نو بولا کہ کہنے لگا دسو مسئلہ کی ہے جڑا سارے تو بڑا عالم دین ہے وہ کہنے لگا تو پاخ میری کتے کعبہ گران دا ارادہ تے نہیں بنایا یہ کہنے لگا ہاں میں کعبہ گران دا ارادہ بنا رہا ہے انک مکے والے بیت اللہ دی وجہ تو میرا استقبال نہیں کیتا انہ کعبے دی وجہ تو میں نو نہیں ویکھیا میں او کعبہ گران دا ارادہ بنا لیا ہے حکیم کہہ لگا تبا حمیری نانا اپنے دل چو کعبہ گران دا خیال کٹ دے تیرا درد ٹھیک ہو جائے گا اپنے دل چو کعبہ گران دا خیال دور کر درد ٹھیک ہو جائے گا انہیں کعبہ گران دا ارادہ ختم کر دیتا خیال مک گیا ایدہ سر درد بھی ٹھیک ہویا یہ تبا حمیری چل کے حرم کعبہ دے بچے آیا تے کعبے دے سامنے کھلو کے کہنے لگا جیس کعبے دا سارا جاگیا تب کر دا ہے اس کعبے دا
بندہ جاگ جس کعبے دا ادب کردہ میں بھی اس کعبے دا کی کرانگا انہیں کعبے دے ادب چنا کالا گلاف بنا کے کعبے دے چڑھایا تے کہنے لگا میں بھی بیت اللہ دا ادب کرانگا ہن بیت اللہ شریف دا ادب دے دل چا گیا سر دا درد بھی ٹھیک ہو گیا بیت اللہ رکیا کافی دن کعبے گزر گئے تھے ہن قافلے والے نو کہنے لگا چلو بھی اگے نو سفر کریے اگے نو چلیے کون ہے دیوالی دے غلامہ سفر کر دے جا رہے 350 میل دور پہنچے میرے نبی دا مدینہ آ گیا یہ سفر کر دیا 350 میل دور ہے یہ دا قافلہ رک گیا قافلے والے انہوں کہنے لگا چل دے کیوں نہیں تے قافلے والے کہنے لگے یہ تو یکے کی میں چلیے یہ نہ ہوا بچوں کملی والے دی خوشبو پیوں دی یہ ہوا تے فضاواں پیاں دس دیاں نے یہ تے مدینہ شہر آباد ہوئے گا یہ تے محمد دا مدینہ بنے گا جدو تبا ہو میری نے میرے نبی دا نام سنیا اپنے قافلے والے انہوں کہہ لگا دسو محمد کون ہے قافلے والے کہہ لگے کتاباں چ پڑھے آئے محمد ہوئے جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا راضی ہو جائے او دیتے رب بھی ایک کملی والے آقا دی شان ہے جی دیتے حضور راضی او دیتے اللہ بھی انہیں سنیا نا اے مدینہ شہر ہوئے گا کہنے لگا دسو علماء کی میں مدینہ بنے گا وہ کہنے لگے کتابہ دس دیاں نے محمد اللہ دا آخری نبی دے رسول ہے مکے پیدا ہوئے گا جوانی مکے گزرے گی پھر ہجرت کر کے آوے گا ایتھے تے ایتھے مدینہ شہر آباد ہوئے گا اے محمد دا مدینہ بنے گا تے کتابہ دس دیاں نے محمد ہوئے جدے تے راضی ہو جائے او دے تے رب بھی او دے تے اللہ بھی راضی ہو جاندہ ہے جدے تے کملی والے راضی ہو جان اے حوامہ تے فضامہ دس دیاں اے شہر کملی والے آقا دا مدینہ بنے گا جدو کملی والے آقا دیاں شانہ سنیاں تے توبہ ہمیری کہنے لگا دسو ہو رو دی شان کیے آن والے دا مقام کیے تے کون ہے دیوالی دے غلاموں قافلے والے کہہ لگے رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا سانی نہ کوئی آمینہ مائی دلال دا ایک قافلے والے کہہ لگے جدے تے کملی والا راضی ہو جائے وہ دے تے رب راضی ہو جاتا ہے جدو تبا ہو میری نے سنیا قافلے والے انہوں کہنے لگا اے تے خیمے لالو تے خیمے اچ بے کے محمد دیاں اڈیکاں کرنے اے خیمے اچ بے کے کملی والے آقا دا انتظار کرنے اے دے قافلے والے نے خیمے لالے جدو رات پئی دیئے آسمانہ والویخ دینے کدو آوے گا کملی والے جدو دن چڑھ دے دعاواں مگ دینے کدو آوے گا کملی والے اے خیمے لا کے میرے نبی دیاں راما ویکھنا شروع ہو گے ویلا گزردا جا رہے ایک دن سارے علماء نو بلا لیا کہنے لگا دسو تے صحیح محمد دی آنے چ کنی دیر علماء کہنے لگے کتابہ دس دیاں نے اجے کافی دیر اے تو باہو میری کہنے لگا 1000 مکان بنایا جائے اجے میرے نبی آئے نہیں مدینہ آباد پہ آئے گا اجے کملی والے نہیں آئے مدینے دی آبادی پہ بن دیئے اے تو باہو میری کہنے لگا 1000 مکان بنایا جائے ایک مکان ڈبل سٹوری بنایا جائے 1000 تو آڈا مکان ہے ڈبل سٹوری میرے نبی دا مکان ہے ایک مکان ڈبل سٹوری بنایا گیا 1000 مکان مدینہ طیبہ بن گیا
یہ مدینہ شہر آباد کیتا جا رہا انہیں مکان بنا کے ایک ایک عالم دین نو ایک ایک مکان دے دیتا جڑا سارے تو بڑا عالم دین انہوں ڈبل سٹوری مکان دے کے کہہ لگایا تیرے حوالے کرنا اور میرا خط بھی اپنے کول رکھ لے جے تیرے ہوندیاں کملی والا آ جائے اے مکان بھی میرے نبی نو دیوی میرا خط بھی میرے نبی نو دیوی خط تے لکھیا کی کملی والا تیرا انتظار کر کے تور چلیا جے قیامت نو غلامہ بھی گنتی کرے گا وچ میرا بھی ناوال ہے غلام گنے تے وچ میرا بھی شمار کرے ہو 1000 مکان طبہ حمیری بنایا اے مدینہ پہ آباد ہوندہ ہے اے مدینہ شہر پہ بندا ہے ایک مکان ڈبل سٹوری سارے تو بڑے عالم دین نو او دے حوالے کیتا تے کہنے لگا آ مکان تے آ خط کول رکھ جے تیرے ہوندیاں کملی والا آ جائے تے میرا خط حضور نو دیویں تے جے تیرے ہوندیاں نہ آوے تے جان لگے اپنی اولاد نو خط دے کے وصیت دیویں کہ اے خط حضور تک پہنچا دین جے او دے ہوندیاں نہ آوے تے انہوں آکھیں اپنی اولاد نو وصیت کرے بس اے خط میرا سرکار تک پہنچا دے آجے 1000 مکان بنایا طبہ حمیری چلے آ ان مدینے چوں ویلا گدر دا جا رہا شہر آباد ہو گیا مدینہ شہر آباد ہے کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم مکے پیدا ہوئے تے جو کافرہ میرے نبی دے یار نو مارے نا بلال حبشی نو تے میرے حضور دے غلامہ تے طرح طرح دے ظلم کیتے جا رہے تے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے غلامہ نو نال لیا اللہ فرمایا سونیا تسی اینڈ کرو ہجرت کر کے نہ مدینے چلے جاؤ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہجرت دی رات تے اینڈ کر کے بیت اللہ وال بیکھیا تے کہنے لگے کعبہ تینوں چھڑ کے جان نو میرا دل نہیں کردا تے حضور دعا منگی یا اللہ منو کعبے نہ بڑا پیارے تے ہون منو اوتھے بھید جڑا تینوں پیارا لگدا ہوئے اللہ فرمایا سونیا تو ہجرت کر کے مدینے جا مکہ تینوں پیارا لگدا ہے مدینہ منو پیارا لگدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلامہ نو نہ لیا تے حضور نہ ہجرت کر کے مدینے والا رہے ادھر مدینہ طیبہ دے لوگاں نو پتہ لگا نا کملی والے آ رہے تے بڑے بڑے چودھری بڑے بڑے مالدار تے بڑے بڑے دولت والے چوک چاہ کے کھلو جاندے تے او راہ ویکھدے نے جیڑا مکے والوں آوندا ہے انہاں چودھریاں نو ماں نے دولت دا ماں نے پیسے آندا انہاں دا خیال اے وے کہ ساڈے کو مال بڑا ہے ساڈے کو دولت بڑی ہے حضور آن گے تے اسی اپنی دولت دے زور تے سرکار نو اپنے نال لے جاواں گے تے نبی پاک ساڈے گھر آرام کرن گے انہاں چوک چاہ جانا تے چوک کھلو کے نا نبی پاک دیاں راہاں ویکھنیاں پتہ سی کملی والے آ رہے ہیں بعد علماء نے لکھا 17 دن کملی والے آقا دا انتظار کر دے رہے جدو آ کے بڑے بڑے مالدار تے بڑے بڑے چودھری مدینے دے چوک کھلوندے نے نا حضور دیاں راہاں ویکھن لئی انہاں مالداراں دے وچ ایک غریب بھی آوندا ہے جیڑا رہندا تے ڈبل سٹوری مکان وچ پر او مکان جڑا طبہ حمیری بنا کے دے گیا تے مالی طور تے بڑا غریب تے ماڑا تے چوکے چاہ کے کھلو جاندہ ہے تے اڈیاں چک چکے نا او راہ ویکھدا ہے جڑا مکے والوں آوندا ہے تے بڑے بڑے چودھری بھی آئے سن تے چودھری ایک دن کہنے لگے تو کدھر آیا اکو چودھری نو کہندے تسی کدھر آئے ہو اکھے اسی تے حضور نو لین آئے ہیں تے رو کے کہنے لگا میں بھی حضور نو لین آیا انہاں نو دولت دا بڑا مان سی تے انہاں مینا ماریا تے تانا ماریا او جا جا واپس چلا جا تینوں نہیں پتا حضور بھی آ رہے ہیں نال انہوں دے غلام بھی آ رہے ہیں تے تیرے اپنے ویڑے پاک دی نہیں تے انہوں نے کی کھوائیں گا جا چلا جا تیرے نال حضور نہیں جان لگے جدو غریبی دا مینا وجانا غریبی دا تانا وجہ دل ٹوٹ گیا اے ہن چوک چ نہیں کھلوتا حضور دا غلام اپنے گھر وچ جایا تے مصلا بچھا لیا سر سردے چ رکھیا اکھا چو اتھرو جاری نے تے کون ہے دیوالی دا غلام رو کے کہہ رہا کدی آو غریباں دے محلے یا اید نہیں یار اج مدینے والے دا ترلا مار لو اید کو جا کے حضرت امام بصیری کو لو پوچھے وہ دلوں آواز ماری رہے کملی والا آج بھی آ جاوے میرا نبی اپنے غلامانہ بڑا پیار کردہ ہے
آج اپنے دکھ درد سامنے رکھو اکھاں بند کرو ہاتھ بلند کرو مدینہ طیبہ تصور لے جا کے آواز مارو کدی آو غریباں دے محلے یا رسول اللہ کدی آو غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ کون ہے دیوالی دا غلام سردے پہ کے رو رہا تے رو کے کہتا کملی والیا کسے نو دولت دا مانے کسے نو کوٹھیاں دا مانے کملی والیا چودریاں نو اپنی چودر دے بڑا مانے ہون میں چوک چ نہیں جانا سونے میں غریباں میری کلی وساد ہے کملی والے آقا نو عبادہ ماردہ ہے نالے میرے نبی دا عاشق سردے جروندا ہے ادھر تیرے تے میرے نبی دی سواری آ رہی مدینہ طیبہ دے چوک چ میرے نبی دی سواری آ گئی ادھر بڑے بڑے چودھری جا کے نبی کریم دی سواری دیاں واگاں پکڑ دے نے کملی والے آیا جو ساڑے گھر آ جا کملی والے پرونا بن کے میرے گھر آ جا کدے کوئی چودھری آدھے کملی والے میرے گھر آ جا کدے کوئی چودھری آدھا سونے میرے گھر آ جا میرے آقا فرمایا میری سواری چھڑ دیو یہ میری سواری جان دیئے میں کدے بوے جانا ہے کملی والے آقا فرمایا چھڑو میری سواری نو پتہ میں کدے دروازے تے جانا ہے میرے آقا دی سواری چل دی اس محلے دے بیچے آ گئی جڑی گلی دی اندر ڈبل سٹوری مکان ہے کون ہے دیوالی دی سواری آ کے دروازے دے بار بہ گئی یہ ڈبل سٹوری مکان چ رہن والا کون ہے جدو میرے نبی دی سواری آئی کسے دروازہ کھڑکایا ایوب انصاری بار آ جا کملی والا پرونا بن کے آیا ایوب انصاری بار آ ویخ کملی والا آیا میرے آقا دی سواری اپنے دیوانے دے دروازے تے آ گیا سونا کملی پیچھوں مار کے جبیاں راما بڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کملی پیچھوں مار کے جبیاں راما بڑے ویخ دے رہ گئے آج ماڑیاں دا پرونا ہے ساڑا نبی کوٹھیاں دے چڑے ویخ دے رہ کملی والے آ گئے اللہ میرے نبی دا غلام نام حضرت خالد بن زید ساری دنیا ابو ایوب انصاری آخری ہے تے مسلح بچھایا تے سجدے پہ کے رو رہے تے میرے نبی دی سواری آ گئی ایوب انصاری بارہ ویخ کملی والے آ گئے اچھا ایمانداری نہ دل تے ہاتھ رکھ کے دسے اجے جدو حضرت ابو ایوب انصاری دروازہ کھول کے ویکھیا ہونا ہے کملی والے آئے کننا کچھ آ چڑھیا ہوئے گا کنی کو خوشی ہوئے گی رستہ یوڈی کان میں دل بھر اپنے دا اے محل اچھے تے چڑھ کے
جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر وڑ کے. یہ اڈیکاں کیتیاں جا رہی ہیں سرکار نو اڈی کیا جا رہے ہیں پر سردے چ سر رکھے ہے سردے چ سر رکھے ہے. تے میرا وجدان ہے حضرت ایوب انصاری کہندے ہون گے وعدہ کیا تھا یار نے آؤں گا دن ڈلے. جنوں یار دی اڈیک ہوئے جنوں کسے دی سکھ ہوئے جنوں کسے دا انتظار ہوئے قریبی نہیں ویکھی یار دا عشق ویکھے ہے. وعدہ کیا تھا یار نے آؤں گا دن ڈلے سورج خدا کے واسطے ہو جا تلے تلے. یار دے اور دا ویلا ہی کملی والے دے اور دا ویلا دروازہ کھڑکیا حضور آ گئے. حضرت ابو ایوب انصاری دا ویڑا سرکار تشریف لے گئے ڈبل سٹوری مکان تے اوپر کملی والے تشریف لے گئے. نبی پاک بیٹھ گئے لو بھی ساری تقریر دا دین لگا نتیجہ راتی سوتیاں بھی یاد آئے تے عشق رسول چ مچل جاؤ گے. نبی پاک علیہ السلام تشریف فرمانا تے جدو ادھی رات دا ویلا ہویا کون ہے دیوالی دے غلاموں میرے نبی نے اپنے عاشق نو آواز ماری. میرے آقا نے فرمایا ایوب انصاری نیڑے آ جا. اے میرے نبی دا دیوانہ کملی والے دے کول آیا. اے اسے عالم دین دی اولاد ہے جنوں تو باہ میری نے خط دیتا ہے. جدو تو باہ میری دے خط والا عاشق میرے نبی دے نیڑے آیا میرے آقا نے فرمایا ایوب انصاری لیا میرا خط مینوں دے وہ لیا میرا خط مینوں دے. اسے عاشق تے دیوانے نبی کریم نو خط پیش کیتا. جدو میرے نبی دے سامنے خط کھول کے پڑھیا گیا اُتے لکھے کملی والیا تیریاں راواں ویکھداریا سونیا تیرا انتظار کردا تر گیا. کملی والیا 1000 مکان بنا کے گیا. یہ ڈبل سٹوری مکان میں تیرے واسطے بنایا ہے. جدو قیامت نو غلاماں دی گنتی کرے وچ میرا بھی نام لے لئی. جدو خط پڑھیا گیا حضرت ابو ایوب انصاری دیاں اکھاں چ اتھرو آ گئے. عرض کیتی کملی والیا اج سارا مدینہ پیا سمجھدا ہے کملی والا میرا پرونا بن کے آیا ہے پر خط پڑھ کے پتہ لگے ہے مکان تے تیرا ہی ہے پرونا بن کے میں وسدا رہیا. پرونا بن کے میں وسدا رہا بچ مہمان بن کے میں وسدا رہا. میرے نبی مکے چ رہن تے مکہ افضل حضور مدینے آ جانتے مدینہ. ہن میرے نبی مدینہ پاک آ گئے مدینہ شہر بن گیا. وہ بیماریاں دا گڑھ سی ہن شفاواں دا مرکز بن گیا. ایک منٹ بیٹھ بھی کاکا سادہ جی گل کرنا چاہنا بڑے پیار دے نال محبت نہ سنے جے. جیڑے بندے دی زندگی دکھاں چ ڈبی ہوئے جس بندے نے ساری زندگی سکھ دا منہ نہ ویکھیا ہوئے جس بندے دی زندگی پریشانی چ گزری ہوئے ساری زندگی تے دکھ تے پریشانیاں لے کے نا بندہ مدینے چلا جائے بھوک بھی مک جاندی ہے تے دکھ بھی مک جاندے ہیں. اوتھے دکھاں دا تصور ہی نہیں رہندا. مدینے سکھاں دے ویلے شروع ہو جاندے ہیں. اوتھے موج ہی بڑی ہے. اب ویکھ نا جڑے ویکھ کے آئے ہن تڑپ دے نے کیڑا ویلا ہووے اسی مدینے جائیے. تے کئی بندیاں نو بڑا مان ہوندا ہے جی میرے کول پیسے نے جدوں دل کرے گا تر جاواں گے. میں کہیا اسی دی تیسی تیرے پیسیاں دی. اوتھے پیسیاں نہیں جائیدا. اوتھے ہوئی جاندا ہے جنوں سرکار بلا لین جدے تے مہربانی ہو جائے جدے تے کرم ہو جائے جدے تے فضل ہو جائے. او پایا کئی کوٹھیاں والے کاراں والے ملاں والے جائیداداں والے ساری عمر گزر گئی وال چٹے ہو گئے خرباں ارباں روپیہ بینکاں چ پیا. پوچھو نا عمرہ کیتا جے آخے نہیں اجے نہیں گئے ارادہ ہے. میں کہا پائیا جو کٹھا کرن آیا جوڑی جیسائیاں بلایا ہی نہیں.
تے مدینے دی گلی چ میں او ویکھے نے جڑے پوڑا ویچدے نے ہر سال مدینے جاندے ہیں، ہر سال مدینے جاندے ہیں۔ وہ ویڈیو ماں بھی ویکھی ہے، تساں بھی ویکھی ہے، ایک مائی مسجد نبوی شریف وچ بیٹھی ہے تے او ایک کول بیٹھی بی بی نا کیمرہ مین، انہیں کیمرہ مائی والے کیتا تے مائی نے پوچھیا اماں دس بھئی کیویں مدینے آئی ہیں؟ تے مائی کہنے لگی میری اوقات کوئی نہیں، بھانڈے مانڈدی رہی ہیں لوگاں دے تے 2,15,000 یا 30,000 روپیہ دے کے میں مدینے پہنچی ہاں تے میں ہن کیویں مدینے والے دا شکریہ ادا کراں کہ ماں نعمانی نو آجو بس سب اگے آجو، میں نعمانی نو مدینے والے نے وضو کرو، مدینے والے مدینے بلا لے ہے، میں کملی نو کملی والے بلا لے آ، میں مسکین نو حضور نے بلا لیا، مال دولت نہ نہیں جایا جاندا، او پانڈے ماندی رہی پر مدینے دیاں گلیاں چ پھر دی ہے، کئی دولتاں والے رہ جاندے، مسکین نظارے لے جاندے، بس کون ہے دیوالی دی بارگاہ چے کوئی ترلا ماریا کرو مدینے نہیں دیندی غریبی رسول اللہ مدینے نہیں دیندی غریبی اید نہیں یار سارے پڑھو میں کملی والے آقا دی بارگاہ دے ترلا مارنا مدینے والے آ کسے نو کاراں دا مان کملی والے آ کسے نو کاروبار دا مان کملی والے آ کسے نو دولت دا مان کسے نو اپنی جائیداد دا مان مسجد انوارے مدینہ چھ بے کے ویخ تیرے غلام رو رو کے ترلے پہ مار دینے اینا غلامہ دے دل دی تڑپ دے آرزو سونے آمینو دولت دا مان نہیں کملی والے آسانو جائیداد دا مان نہیں کملی والے آسانو کاروبار دے پیسے دا مان نہیں سانو ہی کوئی مان ہے اسی تیرے غلام کملی والے تیری غلامی تے مان رکھ کے دعا مانگنے مدینے نہیں دیندی غریبی رسول اللہ مدینے نہیں دیندی غریبی رسول اللہ کرم دی نظر سب دے حبیبی مارے کرو اگر واسے چوبے تے مدینے مر جو مصطفیٰ کریم فرماتے نے باں پھڑ کے جنت لے جانگا میرے آقا فرماتے نے منظارہ قبری واجبت لہو شفاعتی جیسے میں محمد دی قبر دی زیارت کی تھی میں محمد تے او دی شفاعت واجب ہے میں او دی شفاعت کرانگا